الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا ونبينا وكريمنا وطبيبنا وطبيب قلوبنا وشفاء صدورنا محمد بسم الله الرحمن الرحيم وكلا وعد الله الحسنى جدلک بفاروق اعظم ہے ہر بزم دے وچ وی شان جے دین تو گھر قربان کیتا اس مرد دا نام عثمان جدا لقب فاروق اعظم ہے ہر بزم دے وچ وی شان جے دین تو گھر قربان کیتا اس مرد دا نام عثمان اساں حبدار شریفاں دے صدیق دا بہت احسان جیڑا نام علی تو سڑدا ہے ساڈی سمجھ دے وچ بے ایمان جیڑا نام علی تو سڑدا ہے جیڑا نام علی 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 جیڑا نام علی تو سڑدا ہے ساڈی سمجھ دے وچ بے ایمان الصلاة والسلام علیک یا ایک کو تھوڑی جی کم کرنا ہے اب بات تقریر تو پہلا میں نے مولانا عارف ستار صاحب ڈراتا ہے تے اس واسطے ان گل نہیں بننی میں کمزور آدمی ہاں حضرت دا حسن زن مالک مزید آپ دا اقبال بلند فرمائے ایک حدیث پاک میں عرض کرنا نبی پاک ارشاد فرمایا جیڑا میرا امتی دنیا چ رہ کے پیار نال میرے تے درود و سلام پڑھے اتنی جلدی ٹھنڈا پانی اگ نہ بجھیندا جتنی جلدی درود پڑھن والے دے اللہ گناہ معاف فرما دیندا ہے چلو میں ذرا ایک حدیث اور سنیں نا سرکار فرمایا جیڑا میرا امتی دنیا چ رہ کے پیار نال میرے تے درود و سلام پڑھے ہوئے گا کی فرمایا کل قیامت والے دن اپنی قبر چوں نکلے گا تے اودیاں دو اکھاں دے درمیان لکھے ہوئے گا اللہ نے دے جنت حلال کر دیتی ہے دوزخ حرام کر دیتی ہے چار پنچیرے نے جڑے بڑے پریشان بیٹھے نے میں دوبارہ ایک حدیث اور سنے نا سرکار فرمایا لیس من عبدی یصلی علیہ الا بلغنی صوت و سکانا فرمایا میرا کوئی غلام ایسا نہیں جڑا میرے تے درود و سلام پڑھے تے میں نہ سنا کریم نبی دے صحابہ کی تھی کل نبادہ فاتق یا رسول اللہ جو دنیا تو پردہ فرما جا سو کیا پھر بھی اپنے غلام دا درود و سلام سنو گے مادر ذات سنی بندہ اس حدیث دا استقبال کرے گا سارا دے بابا ارشاد فرمانا ام اسمع صلاتا عالم محبتی وعارفہم فجبتنا شفاتی یوم القیامہ چیڑا میرا امتی دنیا چ رہ کے پیار نال محبت نال عشق نال پریت نال ذوق نال یقین نال میرے تے درود و سلام پڑے گا میں محمد دا سلام سنا گا بھی عرفہ جانا گا بھی ادھر سلام دا جواب بھی دیا گا کل قیامت والے دن بازو تو پکڑ کے جنت بھی لے جاواں گا نعرہ رسالت دونوں ہاتھ بلند کر کے نعرہ
نبی کے یار ویسے ایک حدیث میں نے چیتے ہو رہا گئی. اچھا ویسے وہ بندہ بولے تانوں تے داد لکھاں سلام تہاڈیاں ماواں نوں یار تساں اصلی نسلی ہو کرائے داراں دا مجمع نہیں میرے نبی دے وفاداراں دا مجمع رب محمد دی قسم اے مادر ذات تے اصلی تے نسلی سنی آ میرے نبی ارشاد فرمایا جیڑا میرا امتی دنیا چ رہ کے پیار نال محبت نال میرے تو درود و سلام پڑھے گا. اگلے جملے میں تہاڈے چہرے ول ویکھنا ہے. فرمایا جیڑا میرا امتی دنیا چ رہ کے پیار نال میرے تے درود و سلام پڑھے گا کل قیامت والے دن جبریل بازو تو پکڑ کے خود پل صراط تو گزار دے گا. میں تھکا پہ آدمی ہاں. دوبارہ توجہ ایک حدیث اور یاد آ گئی اگر تسی بولو تے میں تواڈے تو تھکا ہاں پر بولنا پینا. میرے نبی کے فرمایا جیڑا میرا امتی دنیا چ رہ کے پیار نال محبت نال اور شرط پیار میرے تو درود و سلام پڑے گا آخری وقت اسرائیل اون دی روح انج قبض کرے گا جے میں نبیاں دی روح قبض کری دی ہے. او ذرا میں انتہائی پینڈو خطیب ہے کہ بندہ نبی نہیں سن دے. میں کہا جڑے نہیں سنتے وہ تیرے روڑائی مکاتا ٹینشن خجی نبی جانتے کچھ نہیں. میں کہا جو نبی کچھ نہیں جانتا وہ بھی تیرا. ہاں بھائی پھر مولانا کی ہم نبی کر کچھ نہیں سکتے. میں کہا جو نبی کچھ نہیں کر سکتا وہ بھی تیرا. ہاں مولانا پھر تسی کس گل لو. میں کہا ساڈے بزرگ ساڈی تربیت کر گئے بریلی دے کچے حجرے چ بہن والا غیرت مندہ دا امام مجدد دین و ملت حامی سنت ماہی بدعت جبل استقامت الشاہ امام محمد رضا. اگلے جملے میری زبان پہ آ گئے قیامت تک دے غیرت مندہ دا امام الشاہ امام محمد رضا دس گئے. اے کائنات والے ہو سب سے اللہ ہو اللہ ہمارا نبی سب سے بالو ہے بڑی شان والا ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول اے رسولوں سے اللہ ہمارا نبی. عشق و محبت عشق و محبت بلند آواز سے عشق و محبت عشق و محبت نعرہ حیدری. اسد بھائی تو کیڑا نعرہ لاتا چینا دے ڈبے پیر چبل مزاج شخصیت دے مالک اللہ حضرت. میں کہا اچھا ہولی جی میں گل کرنا ویسے فقیر آدمی ہاں مینوں نہیں پتا کی شان مقام رفعت پر اینا جانا اعلی حضرت دی کرامت بغیرت کدے بھی پیار نہیں کر سکتا. اور کراچی چ اعلی حضرت دا اصلی جانشین ہے وہ مرد کامل مرد حق اصلی شمشیر اعلی حضرت حضرت امیر اہل سنت ہر صحابی نبی دی ماری ایویں دی سٹ ہر صحابی نبی بلند آواز سے مسجد کی در و دیوار کو اپنا گواہ بنا لو. مدینہ طیبہ تک ہماری آواز جانی چاہیے. ہر صحابی نبی ہر صحابی نبی ایزا مطلب ہے آدھے مقدر تے ناز کرو وجود اچھ غیرت ہے تے امام احمد رضا ہے نا. اس واسطے دوبارہ کری الصلاة احباب محبت و زی مرتبت سامعین کرام مہمانان گرامی دور و نزدیک تو جتنے احباب تشریف لائے اللہ قدم قدم تے خیر و برکت نصیب فرمائے. پیکر اخلاص و محبت خطیب اہل سنت برادر اکبر حضرت علامہ مولانا مفتی محمد عارف ستار صاحب حکم فرمایا میں حاضر ہو گیا. میرے انتہائی مہربان بڑے بھائی حضرت جناب علامہ مولانا اسد اتاری صاحب آپ بھی تشریف فرمانے اور انتہائی مہربان شخصیت مفتی کاشف جمیل صاحب آپ بھی تشریف فرمانے. تو انو لکھاں سلام تسی بھی تشریف فرماؤ. خطاب بلا تمید شروع. مینوں نہیں پتا تقریر کیویں دی جیویں دی بھی ہوے کر قبول لیا جے. کائنات عالم اندر اگر کوئی جنتی عقیدہ تے اہل سنت دا بس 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 میں بہت سپیڈ نال جلدی جلدی جا رہا. کیسا پاکیزہ عقیدہ اہل سنت دا عقیدہ کہ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم تمام نبیوں چوں افضل و اعلی
جس طرح میرے نبی دی ذات تمام نبیاں دی ذات وچ افضل و اعلی، اس طرح میرے نبی دی امت تمام نبیاں دی امتاں وچ افضل و اعلی. جس طرح میرے نبی دی ذات تمام نبیاں دی ذات وچ افضل و اعلی، اس طرح میرے نبی دی ازواج تمام نبیاں دی ازواج وچ بھی افضل و اعلی. جس طرح میرے نبی دی ذات تمام نبیاں دی ذات وچ افضل و اعلی، اس طرح میرے نبی دی بنات تمام نبیاں دی بنات وچ افضل و اعلی. کریم لے آنا جس طرح میرے نبی دی ذات تمام نبیاں دی ذات وچ افضل و اعلی، اس طرح میرے نبی دے صحابہ لم یزل اللہ یتقدم فی النبی آدم فمن بعدہ ولم تزل امم تتباشر به وتستفتح به حتى اخرجه الله في خیر امت في خیر بلد قرن في خیر بلد في خیر اصحاب. ہر نبی اپنی قوم نو آندا سی سب تو آخر وچ نبی آئے گا جڑا ختم نبوت دا تاجدار ہوئے گا، جدا شہر شہراں وچوں اعلی ہوئے گا، جدا خاندان خانداناں وچوں اعلی ہوئے گا، جدی جناب قبیلہ قبیلے وچوں اعلی ہوئے گا. ہوئے گا کی فرمایا او دے صحابہ تمام نبیوں دے صحابہ وچوں اعلی ہون گے. اور میرے نبی دے پاکیزہ صحابہ اپنے مقدر تے ناس کر رب محمد دی قسم ہے داتا نگر چانا لیو اور میں تو مہمان ہاں. رب محمد دی قسم سیدہ زہرا دی چادر تطہیر دی قسم سچا پکا محب اہل بیت وہی ہوئے گا جدے سینے چ ابو بکر دا بھی پیار ہوئے گا، فاروق اعظم دا بھی پیار ہوئے گا. نعرہ تحقیق، نعرہ تحقیق. پترو انج نہ کرو، تقریر سننی ہے. نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری. علماء اہل سنت. آؤ جی فتاوی رضویہ. میرے اعلی حضرت پاک اس حدیث پاک نو نقل کیتا. مہربانی جناب تسی بھی آئے ہو، مہربانی تسی سبحان اللہ کھو، میرا وہ مسئلہ سی یار. اچھا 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 اللہ اکبر. اللہ حضرت پاک او میرے الویکھو، میری زیارت کرو پا جی، لالا جی، چاچا، ماما، تایا، میرے الویکھ تے اچھی بول سبحان اللہ. میرے نبی فرمایا کائنات آلیو میرے صحابہ دی عزت کرو. میرے صحابہ دی عزت، نیڑے والے بہتے بولن میرے صحابہ دی عزت. اچھا اس حدیث تینج دا بولو چلا میرا حافظہ کھل جائے تو میں اگلی تقریر سوکھی ہو جائے. فرمایا میرے صحابہ دی عزت کرو فَإِنَّهُمْ رَبَّوُا الْإِسْلَامَ كَمَا يُرَبَّ الْفَرْخُ فِي وَقْرِهِ. کیوں؟ فرمایا انہاں اسلام نو انج پالیا ہے جویں آشیانے وچ پرندہ اپنے بچے نو پالدا. ہائے ہائے ہائے. نعرہ تحقیق، نعرہ تحقیق. صدیق تیری صداقت کو، عمر تیری عدالت کو، عثمان تیری سخاوت کو، علی تیری جرأت کو، صحابہ تمہارے عشق کو، اہل بیت تمہارے مقام کو. فرمایا میرے صحابہ دی عزت کرو. ہن ذرا پنجابی رنگ نہ آوے تے چاس نہیں آونی. اور میرے صحابہ دی عزت کرو. فرمایا انہاں اسلام نو انج پالیا جویں گھونسلے وچ پرندہ اپنے بچے نو پالدا. مولانا میں معذرت جے کو کمی کجی رہ جائے بل گل بڑی سوادی سناؤں. میرے صحابہ دی عزت کرو. انہاں اسلام نو انج پالیا جویں گھونسلے وچ پرندہ اپنے بچے نو پالدا. تانوں اللہ رسول دا واسطہ میری توجہ گل کرنا. میرے نبی کے فرمایا میرے صحابہ دی عزت کرو. انہاں اسلام نو انج پالیا جویں آشیانے وچ پرندہ اپنے بچے نو پالدا. اور آہستہ ہو جانا. مینوں میرے بابے پالیا، تانوں تہاڈے ابا جی پالیا. ہر بندے نو اپنے باپ نے پالیا. جیڑا بندہ پل کے ابے نو پونکے ہر اس بندے دی توجہ چاہنا جڑا صرف خاموش ہو کے بیٹھا ہے. نا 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 ہاتھ چک کے بولو. بندے جھوٹ بالدے نے تے تھلوں بندے مر جاندے نے. تساں تے میرے نبی دی حدیث سنی ہے نا، بولو سبحان اللہ. فرمایا میرے صحابہ اسلام نو پالیا. فرمایا میرے صحابہ اسلام نو پالیا. اے دا مطلب ہے مینوں میرے ابا جی پالیا، تانوں تہاڈے ابا جی پالیا. جیڑا بندہ پال کے ابے نو پونکے بندہ ہوندا بڑا ہی کمینہ ہے. مزدوریاں کر کے تیرے پیو نے پالیا، محنت کر کے پیو نے پالیا. جیڑا پال کے ابے نو پونکے ابے دا کچھ نہیں لگدا. جیڑا پال کے ابے نو پونکے ابے دا کچھ نہیں لگدا. جیڑا پل کے ابے نو بھونکے ابے دا کچھ نہیں لگدا. آج جیڑا کلمہ پڑھ کے نبی دے صحابہ نو بھونکے اسلام دا کچھ نہیں لگدا. کامل مسلمان ہوئی ہوئے گا جدے سینے سے ابو بکر دا بھی پیار ہوئے گا، حضرت عمر دا بھی پیار ہوئے گا، حضرت عثمان دا بھی پیار ہوئے گا، حضرت مولا علی دا بھی پیار ہوئے گا. سچائی ہوئی ہوئے گا جدے دل میں صحابہ دا پیار ہوئے گا. نعرہ رسالت، نعرہ رسالت. ہاتھ اٹھا کے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ تحقیق. حیدر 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 حیدر. نعرہ رسالت.
میرے صحابہ اسلام نو پالیا بازاری بچہ اگر محرم شریف سیدنا صدیق اکبر جناب فاروق اعظم تے زبان کھولے اور میں نے ایک روایت یاد آ گئی تساں علی علی کر رہے ہو تہاڈیاں ماں تے ابے نو سلام ہوے میرے نبی دی حدیث ہے نا فرمایا مومن منافق لبنا ہوے مومن منافق لبنا لوے تے نہ لو حیدر کرار دا تے میں حضرت مالک بن انس بن مالک تو پوچھیا حضور تے مومن پہ کافر لبنا ہوے فرمایا نہ لو یار غار دا نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ تحقیق اسلام اچ کامل دین اچ کامل سچا مسلمان وہی ہوئے گا جیڑا میرے نبی دے صحابہ دا احترام کرے گا. ایک حدیث میں ہور بھی چیتے آ گئی ہے. پھر کریم نبی فرمایا اب مولانا مینوں بڑی ویسے چاس آئی ٹینشن مک گئی. وہ کیڑی مولوی جی گل تہاڈی ٹینشن مکاؤن والی؟ میں کہا میرے نبی فرمایا میری امت دے جننے سچی ہون گے نا قیامت والے دن میرے ابو بکر دے نال ہون گے. اچھا ویسے میری ٹینشن مک گئی تہاڈا مینوں پتہ نہیں ہے. میرے نبی فرمایا میری امت دے جننے سچی ہون گے میرے ابو بکر دے نال ہون گے. میری امت دے جننے اللہ تو ڈرن والے ہون گے عمر بن خطاب دے نال ہون گے. میری ٹینشن مک گئی. میرے نبی فرمایا میری امت دے جننے حیا بے حیا بندے دی گل ہی نہیں. فرمایا عثمان غنی دے نال ہون گے. میری امت دے جننے سخی ہون گے مولا علی دے نال. نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ تحقیق ہاتھ نیچے نعرہ تحقیق نعرہ حیدری. چلو ہون بھی ترجمہ سوکھا کرنے یہ مطلب ابو بکر پاک نال بھی پھر بھی سننی عمر پاک نال پھر بھی سننی عثمان پاک نال پھر بھی سننی. ایک حدیث اور یاد آ گئی من حافظنی فی اصحابی کنت لہو یوم القیامت حافظا. بڑے بھی میں سمجھانا بڑا اوکھا منظر ہے قیامت دا. اوکھا منظر ہے نا سوا نیزے تے سورج. میں بھی ایویں سنیا تانبے دی زمین پر آہستہ میں بولنا. میرے نبی فرمایا جن نے دنیا چ رہ کے میرے ابو بکر دی صداقت تے پہرا دیتا. مینوں بڑے آندے نے مولانا انج نہ کیتا کرو. میں کہا جن نے دنیا چ رہ کے حضرت فاروق اعظم دی عزت دی حفاظت کی تھی جن نے دنیا چ رہ کے حضرت عثمان غنی دی عزت دی حفاظت کی تھی. میرے نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا تیری ماں تیری حفاظت نہیں کرے گی تیرا باپ تیری حفاظت نہیں کرے گا پر جے دنیا چ رہ کے میرے صحابہ دی عزت دی حفاظت کی تھی کل قیامت والے دن میں محمد تیری حفاظت کراں گا. پھر فرمایا بازو تو پکڑ کے جنت لے جاواں گا. ایک حدیث اور سن لو پھر ایک شعر سنانے ہیں. اونچی بولو سبحان اللہ. ایک حدیث اور سنو. میرے نبی فرمایا ان اللہ اختارنی واختار لی اصحابا فجعل لی منہم وزراء انصارا واسعارا فمن شبہم فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین. میرے نبی کے ارشاد فرمایا اللہ نے میرے واسطے میرے صحابہ نے چنیا. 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 چوڑ آدمی جنہوں چنے اللہ جنہوں چنے اللہ چھکڑ وے خادی بوڑا. یہ مطلب ہے میرے نبی فرمایا اللہ نے میرے واسطے میرے صحابہ نے چنیا. ابو بکر عام نہیں اللہ نے چنیا ہے. عمر عام نہیں اللہ نے چنیا ہے. عثمان طلحہ جابر زبیر سعد سعید حضرت امیر معاویہ پاک تک کیوں اللہ کا انتخاب ہے جنہوں نے اللہ چنے انہاں سے دو نمبری نہیں ہو سکتی. میرے نبی نے فرمایا اللہ نے میرے واسطے میرے صحابہ نے چنیا میرے انصار صحابہ نے چنیا میرے وزراء نے چنیا. فرمایا جدھروں میں رشتہ لیا اللہ نے انہوں نے چنیا. یہ مطلب ہے ابو بکر دی بیٹی نبی دے گھر اللہ نے چنیا. عمر پاک دی بیٹی میرے نبی دے گھر یہ مطلب ہے اللہ نے چنیا. میرے نبی دی دو بیٹیاں عثمان غنی دے گھر یہ مطلب ہے اللہ نے چنیا. میرے نبی دی زہرا سیدہ طیبہ طاہرہ راکعہ زاہدہ شابرہ صدیقہ کائنات حضرت فتول زہرا حضرت مولا علی دے ویڑے یہ مطلب ہے اللہ نے چنیا. ہن میں بندے لباں گا حضرت امیر معاویہ کاتب وحی مکبر رسول سید امیر معاویہ دی سکی بہن میرے نبی دے گھر یہ مطلب اللہ نے چنیا ہویا ہے. نعرہ رسالت
نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ تحقیق، عظمت و شان اصحاب رسول، عظمت و شان اصحاب رسول، عظمت و شان اصحاب رسول. ایزا ایک حدیث اور چہتے آگے. ایزا رائیتم الذین یسبون اصحابی، اور راہ جاندے ہیں جے چول ٹکر ہی پوے، ایسے بندے نال ملاقات ہوئے کیڑے نال جیڑا میرے صحابہ دے متعلق ہلکی گل کرے، پھر کی کرنا ہے؟ انہوں کہنا جی بھائی جی، پھر انہوں کی کہنا ہو جی محلے دا مسئلہ ہے. فرمایا اس جیڑا بندہ میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا میرے صحابہ اذا رأیتم الذین یسبون اصحابی، فرمایا انہوں میرے نبی فرمایا ایسے بندے نال ملاقات ہوئی جیڑا میرے صحابہ دے متعلق زبان درازی کرے، انہوں کہنا لعنت اللہ علی شرکم. آؤ احباب محبت لاہور دے علاقے اس میرے نبی صلی اللہ علیہ نبینا وآلہ وسلم دے صحابہ تے آل بیت دا ذکر سننا لے ہو. کائنات عالم اندر اگر کوئی جنتی عقیدہ تے آل سنت دا ہے، سنیوں آدھے مقدر تے ناز کرو. تیری میری تربیت بوٹی پین والے نہیں کی تھی، تیری میری تربیت کسے شرابی تے زانی نہیں کی تھی، تیری میری تربیت کرنے والے چ نہ آئے گا تے لاہور دے داتا دا آئے گا، تیری میری تربیت کرنے والے چ نہ آئے گا اجمیر دے خواجہ دا آئے گا، تیری میری تربیت کرنے والے چ نہ آئے گا پاک پتن دے فرید دا آئے گا. ساڈے بزرگاں نے دسیا ہے اوے بیڑا یو دئی پار ہوئے گا جیڑا میرے نبی دی ہر نسبت دا حیا کرے گا. اس واسطے میں کائناتی عالم نو دسنا چلنا بنیا نبی دے یارا دا بنیا. آؤ میں مولا علی دا دروازہ کھڑکایا. بابا جی اج بندے بکواس کر دے نے، ذرا تسو دسو نا ابو بکر عمر کون ہے؟ حضرت علی فرماندے نے علی الکالم کل نبعد عن السکینہ تنطق علی لسان عمر. اے کائنات والے عمر عام نہیں ہے، ایدی زبان تے بھی حق ہے، ایدے دل تے بھی حق ہے، اے بولدا بھی حق ہے، اے سوچدا بھی حق ہے. میں پھر دروازہ کھڑکایا، حیدر کرار دسو عمر کون ہے؟ فرمایا لوگو حضرت عمر دے جلال تو بچو، جدو عمر نو جلال آئے رب نو بھی غصہ چڑھ جاندے. سانو حضرت مولا علی بھی کوئی دسیا بنے یار. یا اللہ جڑا اچھی بولے او دا مقدر اچھا کر دے بنے یار. بولو کہ بڑی پیاری گل آئے گی بنے یار. دا بانے یا لبی دیا یارا دا اے فیصلہ پل جاتے بارا دا، اے فیصلہ پل جاتے بارا دا بڑیا. گونگا ہو جائے اور چڑا چپ کر کے بیٹھا ہے بڑیا. جے شک ہوئے تے، جے شک ہوئے تے چل مدینے دیکھ لے جوڑ مزارا دا، دیکھ لے جوڑ مزارا دا، دیکھ لے جوڑ مزارا دا بڑیا. دا بان یار. اور میں اپنے کو گل نہیں کی تھی. حضرت امام جعفر صادق اصلی جعفری بولو لا لا تو جا اکبر دا امام جعفر صادق دے بولو. اسی حضرت امام جعفر صادق نال اتنا پیار کرنے ہو. اسی انہیں کون امام جعفر صادق او جلنا دے لان کے بھی جنتی لے، جلنا دے داد کے بھی جنتی لے. حضرت امام جعفر صادق کون لے؟ حضرت امام باقر پاک. امام جعفر بیمار ہو گئے، کی ہویا؟ اور سنو پھر آل بیت کھڑو نا. امام جعفر صادق بیمار ہو گئے، عیادت واسطے
جدوں کیا حضرت سید امام جعفر صادق بیماری دی حالت وچ ہاتھ اٹھا کے ایک دعا کیتی ہے. لاہور والے اپنے بچیاں نو میری ایک گل جا کے سنایا جے. حضرت امام جعفر صادق بیمار ہو گئے, حالت بیماری دی اندر ہاتھ اٹھا کے میں اللہم انی احب ابا بکر و عمر و تولہما اللہم ان کان فی نفسی غیر ھذا فلا تنال لی شفاعت محمد. نہیں لاہور والے نہیں نہیں نہیں, پوری تقریر ایک پاسے اس جملے کا استقبال ہو کرے. میرے حضرت امام جعفر صادق ہاتھ اٹھا کے میرے اللہ میں تیرے ابو بکر نال پیار کرنا, اللہ میرے دل میں تیرے ابو بکر دا پیار ہے. امام جعفر صادق ہاتھ چوک کیا میرے اللہ میرے دل میں ابو بکر دا پیار ہے. حضرت امام جعفر صادق ہاتھ اٹھا کے میرے اللہ میرے دل وچ تیرے ابو بکر دا پیار ہے, تیرے عمر دا پیار ہے. داد نہیں دعا بھی چاہیے. اگے کیا کیا اللہ اگر میرے دل میں ابو بکر عمر کا پیار نہ ہو تو مجھے میرے نانا محمد کی شفاعت نصیب نہ ہو, مجھے میرے نانا محمد کی شفاعت نصیب نہ ہو. حضرت امام جعفر صادق نے یہ فیصلہ کر دیتا میرے نانا دی شفاعت انہوں ہی ملے گی جدے تھے ابو بکر بھی ہوئے گا. گلی گلی نگر نگر, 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 نگر نگر گلی گلی, نگر نگر گلی گلی. نعرہ حیدری, نعرہ تحقیق, نعرہ تحقیق, نعرہ رسالت. روندیاں اکھاں نال اوئے سنو میں پیغام دینا آ. فتنیاں دا زمانہ چول قسم دے بندے بھی ڈسکس کردے نے, پر امام جعفر صادق روندیاں اکھاں نال آندے نے اللہ میرے دل وچ ابو بکر بھی ہے, میرے دل وچ عمر بھی ہے. اوے اس محفل نہ انعقاد کرنے والے تہاڈیاں عظمتاں نوں لکھاں سلام ہون. اج اسی عزت ہے امام جعفر صادق دا فرمان میں دوبارہ پڑھنا اللہم انی احب ابا بکر و عمر. اللہ میرے دل میں ابو بکر دا بھی پیار ہے, اللہ میرے دل میں عمر دا بھی پیار ہے. اللہ اگر میرے دل میں ابو بکر نہ ہوئے عمر دی محبت نہ ہوئے کون جعفر صادق ہے جنہ بھی ابا دا نام امام باقر ہے, کون امام باقر ہے جنہ بھی ابا دا نام بیمار کربلا سجاد ہے, کون سجاد ہے جنہ بھی ابا دا نام مولا حسین ہے, کون مولا حسین ہے جدی اما دا نام زہرا ہے, کون مولا حسین ہے جدے بابے دا نام مرتضی ہے, کون مولا حسین ہے جدا نانا نبیہ دا سردار ہے, جدا بابا ولیہ دا سردار ہے. پر امام جعفر صادق نے اللہ مینوں نانے دی شفاعت نصیب نہیں ہوئے, میں تا کائنات نوں کو دسنا چاہنا پانی آ. نانا دو بندے نے ذرا بولو تقریر چھڈن لگیاں پانی آ. آخری وقت تک تانوں دستے ہی رہاں گے, کوئی سینے تے گولی مارے تے لکھ واری مارے, کوئی پرچہ کرواوے تے لکھ واری کروائے, جب تک زبان ہے ابو بکر دی عزت تے پارا دیندی رہے گی, عمر دی عزت تے بولدی رہے گی. گل لگی ہے بانیا تا بانیا. پھر حضرت امام باقر ہولی بولے ہو, ہولی بولے ہو. اس گل کا جی تمہیں سواد نہ آئے نا جن کو پیسے نے ان کو واپس ہوں جیبوں تو دینے کوئی نہیں. امام طارق اپنی کتاب لکھی فضائل صحابہ تھے, کیا ہی کہنے گا. سیدنا امام جعفر صادق آپ دے کول ایک بندہ آیا, فرمایا حضور ابو بکر عمر نال پھر میں پیار کر لواں. دو چہرے مینوں بڑے پریشان نظر آ رہے ہیں, یا تو ویسے چیک کرنا آئے نے بھی کردہ کی مولوی,
ਭਾਈ ਜੇ ਸਵਾਦ ਨਾ ਆਵੇ ਮੌਲਨਾ ਮੇਰੀ ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਹੋ ਗਈ ਆ ਹਜ਼ੂਰ ਫਿਰ ਮੈਂ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਾਂ आपने फरमाया मैं नहीं मिंबर लाओ हाय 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 सौदा मेरे हाथे च जिन्हें वेखना होवे मिंबर लग्या हजरत इमाम जाफर सादिक मिंबर ते बह गए ते जेड़ी गल की थी आपने फरमाया कायनात वाले अबू बकर उमर नाल प्यार करो फमा असाबकुम मिन ज़ालिका फहुवा फी उनकी अगर अबू बकर उमर दी मोहब्बत दी वजह तो कोई नुकसान आवे ते अली दा पुत्र जिम्मा लैंदा है गली गली नगर नगर गली गली नगर नगर गली गली नगर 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 गली गली दोबारा सुनावा ओ तुसी घाटे वाले सौदा ही नहीं कीता लाला एक नंबर सौदा सानू कोई नुकसान की फरमाया अली दे पुत्र फरमाया अबू बकर उमर नाल प्यार कर जे नुकसान होवे कोई हजरत इस गल की गहराई च ना जाइए रल के मैं भी एक मिनट वास्ते चुप करना सोचो अली दे पुत्र आख्या कि अबू बकर नाल प्यार कर उमर नाल प्यार कर नुकसान होवे ते मेरे जिम्मे कौन मौला अली 24 घंटे एक चदर आप दे कोले अल्लाह दी कसम मैं रोना उस वेले जिस वेले ये रिवायत पढ़ना कैसा मंजर है पूछा गया हजूर हर वक्त एक की चद्दर रख दे हो इंज करो ना अगर सानू तुसी आखो चद्दर नवी लिया के देने तुसी ये चद्दर वापस कर देवो प्यारे मौला कायनात ने फरमाया अच्छा आंदे कियो फरमाया या अमीरुल मुमिनीना इन्नका लतुक्सिरु लुब्सा हाज़ल बुर्द मौला कायनात तो पूछा गया हजूर हर वक्त की चदर है जेड़ी तुहाडे वजूद ते रहिंदी है आदत मौला कायनात ने फरमाया ऐ पूछण वाले काला इन्नहु तवज्जो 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 काला इन्नहु कसानी खलीली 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 सिद्दीकी व खासती व सफीही उमर इब्न अल खत्ताब हजरत मौला अली नाले रोंदे ने लाले मेरे चादर किसे बने नहीं दी मेरे यार मेरे बेली मेरे दोस्त ने अली ने चादर दी है चादर जदों वेना ते मुरीद नबी मुस्तफा दी याद ताज़ा हो जाती है कल अली भी कोई दसी बनी यार उमर किस बादशाह का नाम है इत्थे रुकना सज्जे खब्बे होया तो फिर फस जाना मैं किस शहनशाह का नाम है मुरीद मुस्तफा मुराद मुस्तफा चाहते मुस्तफा तमन्नाए मुस्तफा ख्वाहिश मुस्तफा तलब मुस्तफा मतलूब मुस्तफा शौकत इस्लाम कुव्वत इस्लाम ललकार इस्लाम मिफ्ताहुल इस्लाम सैयद अल मुहद्दिसीन अमीर अल मोमिनीन खलीफत अल मुस्तबील गईज़ अल मुनाफिकीन सैयदना फारूक आज़म अच्छा वैसे तुसी हदीस सुनी होएगी तो मैं भी सुना दिया जी मेरे नबी फरमाया जबरील जरा मैंने मेरे उमर की शान सुना ना कैसा मंजर होएगा कैसा वेला होएगा यार सियाने बंदे हो मैं कई बंदे वेना फजाइल की गल भी होवे तो रोन लग पैंदे ने कैसा वक्त होएगा जो मेरे जबरील जरा मैनू मेरे उमर की शान सुना ना अल हक यंतिकु अला लिसान उमर जिबरील पाक अर्ज की या रसूलल्लाह उमर की शान सुनाने वास्ते 1 घंटा नहीं 2 3 हजरत नूह अलैहिस्सलाम 950 साल उम्र होवे फिर मैं उमर की शान सुनावा उमर मुक जाए उमर मुक जाए पर शाने उमर ना मुके होली जी गल आना अगर उमर पाक की शान सुनाने वास्ते जबरील या बादशाह नूं इन्नी उमर चाहिए अल्लाह जाने फिर अबू बकर की शान का की हाल होएगा क्या कहना क्या कहना अच्छा एक मिनट
اللہ دی قسم بڑے مسئلے نے جڑے سمجھ آتے ہیں گڈی چ پیا میں جانا رہنا الحمدللہ کون فاروق اعظم میرے نبی فرمایا میری عمر دی شیطان نال بن دی حضرت میرے والے سنت ایک رسالہ لکھیا تو مینوں کسے گفٹ کیتا تے پڑھدیاں جدوں ایتھے پہنچیا نا اگے لکھیا سی دی وجہ کیویں دل شیطان دی چراغا عمر دے نیڑے آوندا نہیں لیٹ نائٹ کٹ نہیں پھر میں آنا صرف توجہ چاہنا دل جڑا ہے نا شیطان دی چراغا ہے ہن ہولی جی کہہ سکنا صدقے عمر تیرے دل تو صدقے عمر تیرے یہ دا مطلب ہے جتھے عمر اتھے شیطان جتھے عمر پاک اتھے شیطان جس گلی عمر شیطان اتھے جس چوک عمر شیطان اتھے جس مسجد عمر ہوئے گا اتھے شیطان نہیں ہونے سمجھ آئی بندے مسیت بناؤں دے کیوں نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت اکابرین اہل سنت عقائد اہل سنت عوام اہل سنت عوام اہل سنت فرمایا جتنا میرا عمر ہوئے گا شیطان ہوتے نہیں جس گلی عمر ہوئے گا شیطان ہوتے نہیں جس چوک عمر ہوئے گا شیطان ہوتے نہیں جس محلے عمر ہوئے گا شیطان ہوتے نہیں بس میں جان لگیا تھوڑا مہمان آ اللہ ماں فرماؤں نے جنہوں گندے خواب آن جنہوں گندے خواب آن جنہوں گندے خواب آن یا روزانہ غسل فرض ہو جائے سون لگیا دل تے لکھے یا عمر یا عمر یا عمر شیطان نہیں آئے گا گندے خواب نہیں آؤں گے جیڑا عمر ستیاں ایڈا کام آئے اللہ جانے نبی دا یار جاگ دیا کہ جا کام آ جائے گلی گلی نگر نگر عمر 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 گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر واہ واہ اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں ہم اصلی حسینی ہیں ہم اصلی حسینی ہیں ہم او 10 محرم دا دیہڑا سی تے امام پاک آکھیا سی یزیدیو جان دیو میں کون ہاں فرمایا میرے نانا آکھیا سی میرا حسن حسین جنتی جوانہ دے سردار نے تے سنیاں دیاں اکھاں دے تارے ہم اصلی حسینی ہیں ہم بس ایک کری بولو ہم اصلی حسینی ہیں اور حسین کون میرے نبی دے صحابہ پھر دروازہ کھڑکائیے حضرت امام حسن پاک دا آپ نے فرمایا جیڑا بندہ حضور دے صحابہ دے متعلق ہلکی گل کرے نہ نماز قبول ہے نہ روزہ قبول ہے نہ حج قبول ہے کچھ بھی قبول نہیں ایک گل اور سن لو پھر آپ چلو قریب آ جانے ہیں کس بادشاہ دا نا حضرت امام حسن پاک دوجے مقام تے کہ فرماؤں نے فرمایا جیڑا آندہ ہے نا کہ ابو بکر عمر پر وہ کمزور گل کردہ ہے علی دے پتر دا دل کردہ ہے وہ ٹوٹے کر کے رکھ دے گا اے بخان دا میں ذمہ دار ہاں چلو ایک گدی گل تے انی گل کرنی چاہیے نا پر میں وہ ٹوٹے کر دیوا کیوں آئے رب محمد دی قسم ایک ہی بڑی ہوندی ہے مینوں سیدہ دی چادر تطہیر دی قسم حضرت امام حسین دی آخری سجدے دی قسم رب محمد دی قسم آل بیت نو پیارا وہی لگدا ہے جدے دل وچ نبی دے صحابہ دا حیا ہوندا ہے باقی زندگی دا پتہ کوئی نہیں مام ہویا مر جانا سارے ہاں پر کم از کم قبر جاؤ منہ ایویں دا ہوئے کہ اتنے کو لعنت نہ ہوئے
بس آؤ میں گل دے قریب اور آ جانا وا. کون میرے نبی دے پاکیزہ صحابہ جنہوں نے میرے نبی دی آل بیت نال بھی پھر پیار کر کے کائناتی عالم نو دسیا ہے. حضرت فاروق اعظم پاک اپنے شہزادے نو اندر بیٹا انہاں دا مقابلہ نہ کری, انہاں دی ابا ورگا ابا لے کے آ, انہاں دی اما ورگی اما لے کے آ. کون تے مولا کائنات نے پیغام جدو مولا علی تک جاوے آپ اندر بیٹا میں تسی تانوں کی پتہ ہوے. میرے نبی نے فرمایا میرا عمر جنت دا چراغ ہے, میرا عمر جنت دا چراغ ہے. اجلو جنت دا چراغ لی آکھن اس بادشاہ دا نا عمر ہے. اللہ دی عزت و جلال دی قسم علامہ نو والا اولاد اندر میرے اعلی حضرت نے اس روایت نقل کیتا. کل قیامت دا دن ہوئے گا, جنت دا تروغا ہاتھ بن کے کہے گا سونے میرا نام رضوان الا اللہ امر علی ان اسلم مفاتیح الجنت علی محمد. ہاتھ بن کے کہے گا سونے میرا نام رضوان ہے, میرے رب نے مینوں حکم دیتا ہے جدو میرا نبی آوے جنت دیاں چابیاں میرے نبی نو پیش کرنیاں نے. حضور جنت دیاں چابیاں پکڑ کے پیچھے ویکھ کے آکھن گے ابو بکر او میرے عمر اولا. حضرت ابو بکر دی عمر نو جنت دیاں چابیاں دے دین گے. آؤ مینوں اگلی حدیث دا جملہ یاد آ گیا. حضرت مولا کائنات حیدر کرار شیر خدا تے ادھر جناب ابو بکر صدیق چل دے جدوں کاشانہ نبوت یاد ہوئے ابو بکر نے تسی چلو. علی پاک نے نہیں میں اپنے نبی کو سنیا ما ولد فی الاسلام مولود. حضرت مولا کائنات نے فرمایا نا نا ابو بکر میں نہیں ہو جانا, کیویں دا پیار ہے ابو بکر میں نہیں ہو جانا. میں اپنے نبی کو سنیا اسلام دے دامن وچ کوئی ایویں دا بچہ پیدا نہیں ہو سکدا جڑا ابو بکر تو افضل ہوے, ابو بکر تو واسطے ہوے. زبان علی پاک دی, شان ابو بکر پاک دی, شان مولا علی, زبان مولا علی دی, شان حضرت صدیق اکبر پاک دی. حضرت مولا علی پاک نے فرمایا اے پیارے ابو بکر میں نہیں جانا, میں نہیں ہو جانا کیونکہ تواڈے پروں میں اپنے نبی کو سنیا ہے سب تو بہتر مرد کا نکاح سب تو بہتر عورت نال کر دیتا ہے. حضرت مولا علی نے میں بھی تو اپنے نبی کو سنیا ہے من اراد ان ينظر الى صدر ابراہیم الى صدر ابی بکر الصدیق. حضرت مولا علی نے میں اپنے کناں نال سنیا ہے میرے نبی نے فرمایا جنہیں ابو بکر دا جنہیں ابراہیم دا سینہ ویکھنا ہوے میرے یار ابو بکر دا سینہ ویکھے, میرے یار ابو بکر دا سینہ ویکھے. تے حضرت ابو بکر بول کے میں نے علی میں بھی نہیں جانا, میں بھی اپنے نبی کو سنیا من اراد ان ينظر الى صدر آدم وَإِلَىٰ يُوسُفَ وَحُسْنِهِ وَإِلَىٰ مُوسَىٰ وَصَلَاتِهِ وَإِلَىٰ عِيسَىٰ وَزُهْدِهِ وَإِلَىٰ مُحَمَّدْ وَخُلْقِهِ فَلْيَنظُرْ إِلَىٰ عَلِيَّ بْنِ أَبِي طَالِبٍ. جیڑا میرا اخلاق ویکھنا چاہندا ہوے میرے علی نو ویکھے, جیڑا یوسف علیہ السلام دا حسن ویکھنا چاہندا ہوے میرے علی نو ویکھے. حدیث بڑی لمبی ہے لیکن گل ختم کرنا. ادھر جدوں دوویں نبی دے صحابہ آپس وچ پیار کردے نے قرآن وی آندا محمد رسول اللہ والذین معه على الكفار رحماء بينهم رحماء بينهم رحماء بينهم. تسی چلو نہیں میں نہیں جانا. علی آندے نے ابو بکر پھر تواڈے تو اگے میں بھی نہیں جانا. کیسا پیار ہے بھائی. ایک آندا جی تسی علی علی نہیں کردے, میں کہا ہاں پی کے اسی بھی نہیں کردے. حضرت ایک گل چلو میرے ذہن چ آ گئی ہے. تسی یہ میں گل اتنے تاں سٹاپ کی تھی تانوں یہ سنن دی چس بہتی آئے گی. کون مولا علی؟ حضرت فاروق اعظم نے جی میرے نبی تو بعد دوجا نبی نہیں آ سکتا نا ایویں علی تو بعد دوجا علی نہیں آ سکتا. نعرہ حیدری, نعرہ حیدری, حیدر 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 حیدر. اچھا نعرہ تسی لانا ہے. ویسے میں نے ایک حدیث اور یاد آ گئی. فرمایا حق علی علی المسلمین حق الوالد علی الوالد. فرمایا مسلماناں تے علی دا حق ہے جے باپ تے اپنی اولاد دا حق.
چلو کوئی رولا نہیں, مینوں ایک حدیث اور چیتے ہوندی پئی ہے, میں سنا دینا. سرکار فرماؤندے نے میرے کول جبریل آیا, جبریل امین نے آ کے خوشخبری دیتی, یا رسول اللہ وہ کدے بھی بدبخت نہیں ہو سکدا, وہ بندہ کدے بھی بدبخت نہیں ہو سکدا, وہ بندہ کدے بھی بدبخت نہیں ہو سکدا. بس میں تقریر قریب لے آندی ہے, وہ بندہ کدے بھی بدبخت نہیں ہو سکدا. سرکار نے فرمایا کیڑا؟ یا رسول اللہ وہ بندہ کدے بھی خوش قسمت نہیں ہو سکدا, وہ کدے بھی نہیں ہو سکدا. کیڑا؟ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں پوچھیا نا, میرے نبی نے فرمایا بول جبریل, یا رسول اللہ جندے سینے 'چ تواڈے علی دا پیار ہوئے گا کدے بدبخت نہیں ہوئے گا. قال الذي عنده علم من الكتاب انا آتيك به قبل ان يرتد اليك طرفك. آصف بن برقیہ جان دیو, اور جنہ کو تُس جان دے جو انہاں کو میں بھی جاننا. اکھ چمکڑ تو پہلے ملکہ بلقیس دا تخت آیا, فرمایا علم دے 73 حصے نے, ایک حصہ ملیا سی آصف بن برقیہ نو, ایک حصہ علم دا ملیا سی تے ایک کمال ہے. اور آصف بن برقیہ نو ایک حصہ ملیا سی تے ایک کمال ہے. اکھ چمکڑ تو پہلے ملکہ بلقیس دا تخت آیا, میرے نبی کو پوچھیا زہرا دے بابا باقی 72 حصے, فرمایا اللہ نے باقی 72 حصے میرے ویر علی نو عطا کر دیتے نے. بیٹا نتیجے تے بولیا جے, اوے جنوں ایک حصہ ملے او دی طاقت دا ایک کمال ہے, تے کربلا دے سید دے بابے دی شان دا کی حال ہے. حیدر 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 آجے بھی تسی چپ کر کے بہ گئے. خیال رکھنا, خیال رکھنا, خیال رکھنا, خیال رکھنا. علی کے منکر کئی باتوں میں ڈر رہے ہیں, میرے حیدر کا نام سن کر جہاں منافق ڈر رہے ہیں, علی کا کھا کر علی کو بھونکے تمہاری فطرت وگرنہ ملا تمہارے جیسے کروڑوں کتے علی کے ٹکڑوں پہ پل. حیدر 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 حیدر. نا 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 خیال رکھنا علی کے منکر, خیال رکھنا. شام کو سورج رتا لگدا, آرت موسم دتا لگدا, حلالی کون حرامی کون ذکر علی نال پتہ لگدا. خیال رکھنا علی کے منکر, اے خیال رکھنا علی کے منکر, اے خیال رکھنا علی کے منکر. کئی باتوں میں ڈر رہے ہیں, میرے حیدر کا نام سن کر جہاں منافق ڈر رہے ہیں, علی کا کھا کر علی کو بھونکے تمہاری فطرت وگرنہ ملا تمہارے جیسے کروڑوں کتے علی کے ٹکڑوں پہ. حیدر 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 حیدر. حضرت میں اور یاد آ گیا, علی کسے چرسی دا کچھ نہیں لگتا, علی کسے پنگی دا کچھ نہیں لگتا. میرے کو کچھ مرتضیٰ ہے علی, محتدا ہے علی, مصطفیٰ کی رضا چاہتا ہے خدا, سرور انبیاء کی رضا ہے علی, مصطفیٰ کا جلال و جمال و کمال مظہر سید الانبیاء ہے علی. آج تک صرف دو نے سلونی کہا, پہلے خیر البشر, دوسرا ہے علی. دید حیدر عبادت ہے جل کے لیے, پوچھ صدیق سے تو کہ کیا ہے علی. حیدر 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 حیدر. بیٹا مرتضیٰ ہے علی, میرا شیر مول بول پایا جے, مول پایا جے. مرتضیٰ ہے علی, محتدا ہے علی, مقتدا ہے علی, مصطفیٰ کی رضا چاہتا ہے خدا, سرور انبیاء کی رضا ہے علی. دید حیدر عبادت ہے جل کے لیے, پوچھ صدیق سے تو کہ کیا ہے علی. مصطفیٰ کا جلال و جمال و کمال مظہر سید الانبیاء ہے علی. ایک فرقے کی حد تک نہ رکھو جناب, اہل ایمان کا پیشوا ہے علی. حیدر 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 حیدر. اے حضرت مولا علی کے عزت دے مالک نے سارا دے بابا فرمایا, اے کائنات والےو اللہ نے مینوں اپنے نور نال بنایا, علی نو میرے نور نال بنایا. علی کس بادشاہ دا نام ہے, فرمایا میراج دی رات جتے میرا نام لکھیا سی نال مولا علی دا بھی نام لکھیا سی. اگلے جملے تے بولیا جے, فرمایا جویں نماز فرض, جویں روزہ فرض, جویں حج فرض, جویں زکات فرض, ایویں علی دا پیار بھی فرض. اگلے جملے تے اور بولیا جے, ساڈے بزرگ کہہ گئے, یا اہل بیت رسول اللہ حبکم فرض من اللہ فی القرآن انزلہ یکفیکم من عظیم القدر انکم من لم یصلی علیکم لا صلاۃ لہ. حیدر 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 حیدر. نعرہ حیدر. آج تک صرف دو نے سلونی کہا, پہلے خیر البشر, دوسرا ہے علی. دید حیدر عبادت ہے جن کے لیے, پوچھ صدیق سے تو کہ کیا ہے علی. وہ کو 3 بندے کٹھے ہوئے سن نا, سنے سلنڈر ہے,
انہاں آکھیا اوئے مولا علی پاک کتنی دلیری نہ لانا جاؤ پوچھنا پوچھو. انہاں کہا تو ذرا وڈا ہے پوچھ. انہاں کہا جو میں پوچھاں گا تو جواب علی کو نہیں. نال دے آکھیا خیال کری مولوی نہیں علی ہے. تواڈے لامے لے لاں گے تے گل تے سڑا لئیے نا یار. خیال کر مولوی نہیں علی ہے. ہاں ہاں میں بڑا بڑی چولا. منافق آکھیا جو سوال میں کراں گا وہ جواب علی کو. انہاں آکھیا پھر ویکھ لے علی ہے. خاموش بندے نو سلام میں کرنا وہ دی مہربانی ہو سکتی ہے. علی ہے. نہیں نہیں مینوں تسی میری تہاڈی گارنٹی جو گل میں جواب کوئی نہیں. منافق ادوں دے بھی جاندے سن علی علی ہے علی علی ہے علی. منافق ادوں دے بھی جاندے سن علی. پیارے علی ایک سوال ہے آپ نے تھوڑا بول بھی کیڑا سوال ہے. وہ کیڑی شے ہے جنوں اساں ویکھیے اللہ نہ ویکھے. نال دے آکھیا بلے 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 کیا بڑا سوال کیتا ہی. حیدر کرار پاک کیڑی شے ہے جنوں اساں ویکھیے تے اللہ. انہاں آکھیا جنیا سوال بڑا کیتا ہی. ہن جواب تسی سننا. حسنین دے بابا فرمایا ہاں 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 ایک شے ہے جنوں اسی وینے اللہ نہیں ویندا. حضور کیڑی شے؟ فرمایا خواب اسی وینے پر اللہ خواب نہیں. نعرہ حیدری دونوں ہاتھ بلند کر کے بلند آواز سے نعرہ حیدری. حیدر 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 حیدر. اللہ سب کو نجم اشرف لے جائے اور مولا کائنات کے حرم میں سین میں کھڑے ہو کر حیدر حیدر کہنے کی سعادت حیدر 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 حیدر. نعرہ حیدری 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 حیدری. او نال دے آکھیا بھی تینوں آکھیا سی نا ساؤنڈ والے نوں 1000 ود دینا جی. اج ویری گڈ لکھاں سلام. نال دے آکھیا بھی تینوں پہلے روکیا سی نا. انہاں کہا یار پچھلے دی معافی ایک ہور کرنا. جیڑا ہن سوال پکی گل دا جواب کوئی نہیں. انہاں کہا چل بھی ہن بھی کر لے. آہستہ میں بولاں گا تھکا بھی پیا تہاڈا ذوق مینوں اجازت نہیں دیندا میں چھڈ دیاں لیکن تھکا میں پیا. جی دوجا سوال ہے میں بول. انہاں کہا ہن پچھلے دی معافی تے جیڑا ہن کراں گا نا اے دا جواب کوئی نہیں. حسنین دے بابا فرمایا بولو حضور کیڑی شے جڑی ساڈے کول ہووے اللہ کول نہ ہووے. سوال تاں آدے لوں لب کے کیتا نا. پھر میں ایک پاسوں شروع کرنا بندیاں دی شکلاں دی زیارت. پھر پہ آنا حضورو کیڑی شے جڑی ساڈے کول ہووے تے اللہ کول نہ ہووے. کربلا دا سید بابا حضرت مولا کائنات حیدر کرار شیر خدا اسد اللہ فارق کو باطل نے فرمایا ہاں ایک شے ایویں دی ہے جڑی ساڈے کول اللہ کول نہیں. حضور کیڑی؟ فرمایا بیوی تے بچے ساڈے کول ہے. حیدر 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 چک چک بھار تیری اکل مری پئی ہے.
تینوں آکھیا سی نا علی ہے علی ہے علی ہے علی ہے میں مرید ہاں علی میں مرید تواڈے جو جڑا بیٹھا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی ہے میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی بولو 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 میں مرید اس جوان دی جوانی نو لکھا سلام میں مورے جہاں علی دا اوے ویس نوری تب تک زندہ ہے ایہی بولاں گا قبر چوئی آکھاں گا عشر چوئی آکھاں گا میں مورے دس باری کو شعر پڑھو میں مورے جہاں علی دا میں مورے جہاں آئے کربلا دا بادشاہ آج نظر پاؤ توڑے درد غلام محفل سجا کے لنگر پکا کے ایک کوئی اندلے میں مورے میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی ہے بورے بھاویں تو من یا نہ من اے میری گل نہیں ہے جدو میرے نبی نے فرمایا جدا میں مولا او دا علی مولا سب تو پہلے عمر بن خطاب کھڑے ہو کے کائنات نے کو دسیا بھاویں تو ملیالا میں مولا علی لو مولا اے مولا جیتا محمد مولا خدا بول بیٹا بول مولا خدا علی مولا میں مورے وہ نال دے آکھیا سی بھی تینوں دسیا سی نا علی ہے جیڑے سجے کھبے ویکھن شاءاللہ سجے کھبے ہی رہن میرے حال تکو انہاں کہا بھی 2 سوال تو کر لینے انہاں کہا یار پچھلے 2 دی معافی ایک اور کرنا وہ آج انداز خطیبانہ جب بہتا آ گیا معافی دیا جے مینوں اچھا ایک اور کرنا ہے انہاں کہا بھی سانوں پتہ ہے جتھے 2 تے تو رجا نہیں ہے ایک کرنا انہاں کر کے وے مولا علی تساں فرمائندے ہو ہر چیز دا ذکر قرآن وچ وہ کیڑی شے جڑی قرآن وچ بھی کوئی نہیں انہاں کہا بلے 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 بڑا سوال ہے حیدر کرار آہستہ میں بولنا تہاڈی سبحان اللہ چھت تک تے جائے نا فرمایا ہاں ایک شے ہے جڑی رب دے قرآن وچ نہیں کیڑی فرمایا جھوٹ رب دے قرآن وچ کوئی نہیں نعرہ حیدری حیدر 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 جڑا سچا بیٹھا بلند آواز میں بولے حیدر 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 مولا علی آندے نے میں نہیں جانا ابو بکر آندے نے میں نہیں جانا فرمایا جبریل یا رب جلیل حکم ہوئے فرمایا وینا ہے پیار ادھر سیدنا رحماء بینہم جبریل امین آ گئے اتبن کے اندر زہرا دے بابا ذرا اٹھو نا میرے نبی اٹھ کے گئے وحکم النفس محمد بیدہ لو ان البہار اصبحت ادھر جدو میرے نبی زہرا دے بابا کہنے
میرے نبی نے فرمایا اے علی تیری عزت نو سلام ہوے، ابو بکر تیری عزت نو سلام ہوے، فرمایا سارے سمندراں دا پانی سیاہی بن جائے، درختاں دی کلمہ بن جان، روئے زمین دی مخلوق تواڈے دو دیاں فضیلتاں لکھے، دنیا مک جائے، نہ علی دی شان مکے نہ ابو بکر دی شان مکے۔ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ بس ترجمہ سنو تو دعا دیا جے، فرمایا محمد اللہ دے رسول نے والذین معه تے جیڑے نے میرے نبی دے نال اشداء علی الکفار، کافران تے نے سخت، بس ترجمہ سناؤں بس، فرمایا نہیں حضرت چلو ٹھیک ہے اتھے کو آ جانے ہیں، فرمایا جیڑے نے میرے نبی دے نال کافران نال انہاں دی بن دی، پھر ٹینشن کا دی؟ اچھا ویسے کوئی ٹینشن ہے؟ نو ٹینشن، قرآن اندر نہیں جے بن دی، اوے نہیں جے بن دی انہاں دی، اوے نہیں جے بن دی انہاں دی، اے دا مطلب ہے نبی دے نال دیاں نال معہو صحابہ بھی نال، اہل بیت بھی نال، اے دا مطلب ہے جیڑے میرے نبی دے نے نال انہاں نال پیار کرنا کافران دا کام نہیں۔ بس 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 بس، میرے نبی دے نال جیڑے نے اشداء علی الکفار، عمر پاک ادوں ماری سی 60، اج تک تو نکلدا پیا، مسیتے بیٹھا نہیں دا ترجمہ ہور بھی ہوندا جو بیٹھا پی پی ہو رہی ہے، ہویا کی انہاں کہ جنے 60 ماری، آپس وچ نے پیار، کافراں نال انہاں دی نہیں بندی، پوری تقریر بھلا دیو کوئی مسئلہ نہیں، اس جملے دا کم از کم تسی گھر جا کے پڑوسی نو بھی دسنا ہے، پتر نو بھی دسنا ہے، راتی مولانا اکاڑیوں آئے سن، اینی ک گل سانو سمجھ آ گئی ہے، نبی دے قربا دی کافراں نال نہیں بندی، قیامت تک گل ذہن وچ رکھنا، نبی دے صحابہ دا حیا کافر کر نہیں سکدا، نبی دی اہل بیت دا حیا کافر کر نہیں سکدا، میرے نبی دے صحابہ تے اہل بیت نال پیار کافران دا کام نہیں، محمد دے عاشقاں دا کام ہے۔ عظمت آل نبی بھول نہ جانا، نا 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 مولانا عارف ستار صاحب نے کیا، 1 منٹ میں تھوڑا لینا چاہنا، عظمت عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا، لوگوں دیکھنا ہے ہر کی باتوں ویلیانا، اور سنیو دیکھنا ہے ہر کی باتوں میں لانا، جب فرشتہ اجل سن کا تعارف پوچھے میں گدائے در زہرا، میں گدائے در زہرا، اے کری نظرہ چکا کے حسنین دی اماں دی طرف توجہ کر کے رب نو گواہ بڑھا کے عرض کرو یا اللہ تیرے بندے ایک یمنے میں گدائے در زہرا، میں گدائے در زہرا، روندیاں کھانو سلام ہوئے، میں گدائے در زہرا، میں گدائے در زہرا، میں گدائے در زہرا، میں گدائے در زہرا، اسد صاحب تھوڑی عظمت نو لکھا سلام ہوڑا، علامہ عارف ستار صاحب جیوندے رہو، علامہ مفتی کاشف صاحب سلامت رہو، اور چھوٹے تے بڑے تے بچے
جوان کو دسنا چلنے میں گدائے در زہرا میں گدائے نہیں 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 کاسا پھلا کے آکھو اسی لنگر لینا ہے میں گدائے در زہرا سیدہ طیبہ طاہرہ راکعہ زاہدہ صابرہ شاکرہ مبغدہ صدیقہ تاڑے پترہ بے غلام پڑھ کے کاسا پلا گیا میں گدائے در زہرا میں گدائے اوے نکلو اس مسجد چوں مکینے گنبد خضرا ویندے جے پہ میں گدائے در زہرا میں گدائے میں گدائے در زہرا بڑی اوکھیاں حضرت علی اکبر قربانی پیش کی تھی کتنے امام حسین پاک نے محبت نال کدے علی اکبر قربان ہو گئے کدے قاسم قربان ہو گئے اونا محمد قربان ہو گئے امام حسین تیرے صدقہ احسانات دا ایسا جھکا نہ سکدے اسی کوئی علیہ میں گدائے در زہرا میں گدائے جڑا ہے اللہ دا واسطہ دے بننے میرے ہاتھ ویکھو میں گدائے اجے نہیں اجے نہیں اجے نہیں اجے نہیں آدھے آپ نو لے جاؤ سیدہ زہرا تے درتے میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا در زہرا در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہے بتانا لوگوں لڑکے عظمت کریم مالک اج دی حاضری قبول فرمائے کمی کجی معاذ رحم معاذ کرم معاذ فضل اللہ معاف فرمائے اللہ پاک اس مرکز نو آباد رکھے لوریو لکھاں سلام تواڈی عظمت نو اسی جیے بھی رسول اللہ دے بن کے مریے بھی رسول اللہ دے بن کے عجز و انکساری اللہ نصیب فرمائے وآخر دعوائی